کیڑا ہے اچھا اندر آ جاؤ اندر کوئی نہ آؤ اندر نہ آؤ باہر پاؤ نہیں ویڈیو اسی بناؤں گا تو باہر بلا بال لے تو منجیاں پئیاں تھوڑا جہا ڈسٹرب ہے ہوں گے تھوڑا مسئلہ ہو ہے ساڈا مسئلہ ہو بسم اللہ الرحمن الرحیم جی ناظرین میں تہاڈا اپنا سمر بھروانا تے تسی ویکھ رہے ہو یوٹیوب چینل سمر بھروانا آفیشیل روزمرہ دی روٹین دے مطابق میرا چینل یوٹیوب چینل سمر بھروانا آفیشیل حاضر خدمت ہے آج میرے نال لائیو تے جڑے تشریف لائے سن انہاں دا نام ہے مار نور آصف فیصل سپرا صاحب جی ست بسم اللہ جی آیاں نوں نواب علی حیدر سیال صاحب وعلیکم السلام کیا حال ہے نواب صاحب ٹھیک ہو خیریت ہے سناؤ نواب صاحب کی حال چال ہیں رانا مان اللہ جویا صاحب وعلیکم السلام نواب صاحب سناؤ خیریت ہے نواب صاحب کوئی رابطہ نہیں مخلص سویا صاحب کراچی تو لائیو تشریف لائے ہیں وعلیکم السلام جی مخلص سویا صاحب مہربانی وعلیکم السلام جی مار فیصل سپرا صاحب نواب امان اللہ صاحب اللہ پاک تانوں اپنی حفظ و امان وچ رکھے جی شاعر محمود واسوانا صاحب وعلیکم السلام جی یوٹیوب یوزر وعلیکم السلام جی مہربانی جی مخلص سویا صاحب خورشید احمد تحسین صاحب شکریہ سنی خان بلوچ صاحب وعلیکم السلام اجاز احمد جٹ صاحب وعلیکم السلام جی سارے بھائیوں کا شکر گزار ہاں جڑے لائیو تشریف لایا ہیں ملک ارشد ہنی صاحب وعلیکم السلام شکریہ جی ملک ارشد ہنی صاحب اللہ پاک دا شکر ہے جی نواب علی حیدر سیال صاحب بالکل ٹھیک ہاں
مار مشتاق حسین بھروانا صاحب میرے چھوٹے بھائی تشریف لائے ہے، مہربانی جی مار مشتاق حسین بھروانا صاحب، مار مشتاق حسین ٹیپو بھروانا صاحب، سلطان احمد جٹ صاحب وعلیکم السلام، اجاز احمد جٹ صاحب بالکل ٹھیک ہاں، اللہ پاک دی کرم نوازی ہے تھوڑیاں دعاواں، ساجد علی زاہد صاحب فیصل آباد تو تشریف لایا ہے، وعلیکم السلام جی ساجد علی زاہد صاحب، مہربانی جی مخلص ہوئی صاحب، سلطان احمد جٹ صاحب بالکل ٹھیک ہاں، اللہ پاک دی کرم نوازی ہے، جی محمود واسوانا صاحب دن بہترین گزرے جی، اللہ پاک دی مہربانی، دوست آئے ہوئے ہیں تشریف لائے ہیں شاہ جی انہیں تو انہوں نے نال گپ شپ گزرے ہیں، مار اللہ دی تٹاوری صاحب میرے بھائی ہیں وہ تشریف لائے ہیں، انہوں گڈی لئی آئی وہ 15 ماڈل جی ایل آئی وہ وکھاون واسطے آئے ہیں تے انہوں دا کھانا شانا تے وہی کرتے رہے ہیں تو بڑی چس بنی رہی ہے جی، اللہ پاک نواب صاحب تانوں سلامت رکھے، پارٹی آ جاندی ہے ارشد ہنی سارے آ جاندے نا، ٹائم جو ہو گیا جی، اجاز احمد جٹ صاحب دوڑے حاضر، مہربانی نواب امان اللہ جویا صاحب، اللہ پاک تانوں ہی اپنی امانت رکھے، مخلص ہویا صاحب، ساجد علی زاہد صاحب وعلیکم السلام، بھائی نوید اللہ صاحب، نوید اللہ بلوچ صاحب فرام جامرہ ناز پول پیرا، شکریہ جی نوید اللہ بلوچ صاحب، زندگی میں پہلی بار دوڑا سنانا ہے جو آپ نے شاعری شروع کی تھی تو کہا تھا، اچھا اچھا ٹھیک ہے سنی خان حاضر، چانو نہیں آ جاندہ ہے ملک ارشد سنی صاحب، اچھا اچھا محمود واسوانا صاحب نے بڑی راتی پرفارمنس کیتی ہے جی چینل تے، مہربانی کیتی تشریف لایا ہے، یوٹیوب یوزر خیریت ہے جی بالکل ٹھیک ہاں جی، مہربانی مخلص ہوئی ہے صاحب، تہاڈا پیار ہے جی، تہاڈیاں مہربانیاں، وعلیکم السلام، میں کبریا کے نام سے کرتا ہوں ابتدا، خیر الورا کے نام سے کرتا ہوں ابتدا، میں کبریا کے نام سے کرتا ہوں ابتدا، خیر الورا کے نام سے کرتا ہوں ابتدا، اور مشکل سے میں نے آج تک کھائی نہیں شکست، مشکل کشا کے نام سے کرتا ہوں ابتدا، ساجد علی زاہد صاحب تہاڈیاں دعاواں ساڈے نال ہیں جی، مہربانی جناب، 9 بجے 9 بجے تک میں نہیں اٹھی سکتا، نواب علی اگر سیال صاحب شکریہ جی، تقویم صاحب نو بلا لینے جی، کل ہی بلا لینے سویا صاحب، سنی خان بلوچ صاحب مہربانی، چناب رنگ 164 چودھری امجد یعقوب صاحب شکریہ، جناب تصور سگل صاحب مہربانی، ملک ارشد ہنی صاحب شکریہ جی، یوٹیوب یوزر جی تہاڈیاں دعاواں نال ہی چل رہا ہے چینل جی، یوٹیوب یوزر محمود واسوان صاحب دی فل قبر تے سٹن نام جی حاضر، جداں واسوانا صاحب جداں پجدیاں نہیں مینوں تیریاں اوکھاں ایدے اوکھاں کٹن نامی،
مک گئے نروار پرانیاں وئیاں نویں سریوں پٹن نہ آویں جو سوداگر ہے سمر منافیاں دا ادو گھاٹے وٹن نہ آویں میرا جیندیاں جدن حیا نوں کیتا پھول قبر تے سٹن نہ آویں۔ شکریہ جی محمود واسوانا صاحب۔ مینوں یاد ان گھڑیاں گزر گئیاں مینوں ہک ہک ویلا یاد ہے مینوں یاد ان چھیڑ محبتاں دے مینوں وسدا بیلا یاد ہے او ونجنی شام تے سر نہ لگنی او دور البیلا یاد ہے جداں پھٹنا اکھیں چوں آ ونجنا ہنجواں دا ریلا یاد ہے۔ مہربانی جی مخلص ہویا صاحب، ملک ارشد سنی صاحب، منظر عباس صاحب، یوٹیوب یوزر، محمود واسوانا صاحب، اجاد احمد جٹ صاحب، اجاد احمد جٹ صاحب دی فرمائش جی کہ تیرا جمدیاں لاجپالیاں دے ہا ذہن ضمیر خلاف ہے تیری نیت دی پاک کتاب تے میں چاڑی رکھیا سمر غلاف ہے جو میرا دل آ پوے نہیں سنگت دی کدھ نوں میری طرفوں قطن شگاف ہے تیرا ہر وعدہ ٹھڈا سا بھر کے تینوں خود پیا کیتا ہے معاف ہے۔ مہربانی جی خالد فاروق صاحب، سنی خان بلوچ صاحب، مخلص سویا صاحب، زندگی ہوگی جی جی منظر عباس دی فرمائش تے دوڑا جی دکھ سمر سنبھل دیاں گل پائے گئے اسیں جھب رنگ روپ وٹا گئے جو کچھ اودراں وال سفید چکیتے تے کچھ روسے کمر نوا گئے ہو ٹائم تو پوند ضعیف گیا سے بس چہرے ہی رنگ بدلا گئے گھن بن کے الڑ جوانی نوں افسوس انیندرے کھا گئے۔ اجازت احمد جٹ صاحب شکریہ، مخلص سویا صاحب چاری رکھے سمر غلاف، مہربانی جی سنی خان بلوچ صاحب، وعلیکم السلام جی سنی خان اجارن اپنا فیصل سپرا ہو رہی، مظہر سالک صاحب شکریہ جی جی مخلص سویا صاحب، چلتا پھرتا ٹی وی والے جناب منظر باٹا صاحب مہربانی، نواب علی حیدر سیال صاحب ذرا نوازی، تصور سگل صاحب نہیں وہ دوڑا نہیں یاد، تصور سگل صاحب معذرت، ایم ڈی محمود صاحب مہربانی جی، سیال رائٹس والے، سیال رائٹس 164 والے نواب صدام حسین چسکانا سیال صاحب وعلیکم السلام، یوٹیوب یوزر آپ کو پروگرام سن رہے ہیں افضل بٹو صاحب آف پاک پتن جی مہربانی جناب محمد افضل بٹو صاحب علیکم میرے شاگردین دی منڈی بہادین تو بہت شکریہ صاحب۔ مظہر سالک صاحب دی فرمائش ہے کہ رٹھے ودے نہیں مالک مرضیاں دے ڈھلی دی گر ڈھیکن سو گئی ہائی کملی سمر ہڑیندیاں چوں ڈڈوں اکھ رومن تے ڈھو گئی مسے مار کے کوڑ تے لالچ لائیوں تاں اکھ اٹھ پار کھلو گئی جو متھے لگ پیاں سجن منا لینا ہے ایڈا دھا لائے حد نہیں ہو گئی جی بسم اللہ رانا امان اللہ جویا صاحب، مخلص سویا صاحب ادے مکھن تے کئی نہیں پھوڑیاں تے جی امان اللہ صاحب تعمیل ہوسی، سنی خان بلوچ صاحب میں او مریض ہجراں جی سنی خان صاحب جناب دے حکم دی تعمیل
میں وہ مریض ہجر ہاں جس نو طبیب پوچھنا دسیندا کوئی نہیں، کدی ہا دھرتی تو ود کے دل دے قریب پوچھنا دسیندا کوئی نہیں، اور میری صدراں دے بوٹیاں تے بہار دے وچ بھی پھل نہ لگے، میری صدراں دے بوٹیاں تے بہار دے وچ بھی پھل نہ لگے، یار ایڈے ماڑے کیوں ہیں میرے نصیب پوچھنا دسیندا کوئی نہیں، میں دے نہ سگیا زکات الفت، ہاں میں بھی مسلم میرا بھی حق ہا، میں دے نہ سگیا زکات الفت، ہاں میں بھی مسلم میرا بھی حق ہا، آپ ود کے خدا دی شاہی چ غریب پوچھنا دسیندا کوئی نہیں، اور مینوں چھڈ کے حبیب میرا جا کہندی اکھیاں دا نور بنیا ہے، اور مینوں چھڈ کے حبیب میرا جا کہندی اکھیاں دا نور بنیا ہے، او کیڑا بختاں دا شہنشاہ ہے رقیب پوچھنا دسیندا کوئی نہیں، او پیار دے مینوں درس دے کے سمر نو سر نہیں کدے گیا ہے، دل دی مسجد دا پہلا پہلا خطیب پوچھنا دسیندا کوئی نہیں، میں او مریض ہجر ہاں جس نو طبیب پوچھنا دسیندا کوئی نہیں، کدی ہا دھرتی تو ود کے دل دے قریب پوچھنا دسیندا کوئی نہیں۔ جی مخلص سید صاحب مہربانی، انصر ملک صاحب بالکل ٹھیک ہاں، اللہ کا شکر ہے جی، خیر 9 بجے آویں۔ سنی خان بلوچ صاحب شکریہ جی، عرفان خان بلوچ صاحب مہربانی، اللہ پاک کرم نوازی کرے جی، اسنان تو سمجھا دے یار۔ جی نواب امان اللہ جویا صاحب دی فرمائش جی کہ سونج کر کے اپنے دیساں دی کہندا ون کے وطن وساؤں، سونج کر کے اپنے دیساں دی کہندا ون کے وطن وساؤں، پیٹرولنگ پولیس دے جناب نبیل احمد صاحب دی نظر دوڑا کہ سونج کر کے اپنے دیساں دی کہندا ون کے وطن وساؤں، اُدے مکھن تکے ہی نہیں پھوڑیاں تے جڑے دیش شریف نو جاؤں، تے کیوں لطف ونجاؤں زندگی دا، کیوں سمر شریک ہساؤں، ودے دشمن تاڑیاں کان تیار ہیں میرے جان کے او ڈر لاؤں۔ جی مدر سالک صاحب واٹس ایپ میں نہیں ویکھ سکدا چونکہ اسے موبائل دے اتے میں سٹریمنگ کر رہے ہاں، تے مہربانی جناب تساں جڑی گل کرنی تھائیں کومنٹ کر دیو لائک مہربانی جی، مدر سالک صاحب، مخلص سویا صاحب، نواب علی حیدر سیال صاحب، رانا امان اللہ جویا صاحب، سیال رائٹ 164 والے جناب صدام حسین چچکانا سیال صاحب، جی اسد مسعود صاحب وعلیکم السلام، میرے پیارے شاگرد اسد مسعود صاحب، نواب علی حیدر سیال صاحب، رانا امان اللہ صاحب، عمیر خان صاحب وعلیکم السلام، عمیر خان جی پاک فوج زندہ باد، وعلیکم السلام، مخلص سویا صاحب، زندگی اجاز احمد جٹ صاحب، جی اجاز احمد جٹ صاحب دی فرمائش کہ گل کیتی ہے زندگی تے چھڈیا ہے گھر تیری خاطر کیتا کی نہیں، تو جے کھڈیاں نال کوہندا وتیاں ہیں کدی کملیاں کیتی سی نہیں، تے بندے پوچھ دین سما رون مکدا وینا ہے، ونجے تیری سنگت پنی نہیں، تیرا بھرم رکھیندا ہے آکھ چھڑیندا ہے مینوں تاپ ہے صحت صحیح نہیں۔ جی فیصل سپرا صاحب سامنے لائٹ ہوندی ہے، لائٹ ہے بڑی وڈی، اس دی وجہ تو اکھیں نٹی جاندیاں، مجبوری ہے جی۔ جی مدر سالک صاحب 9 بجے فری ہوساں تے انشاءاللہ جناب دے حکم دی تعمیل ہوسی۔
شاعر رانا الطاف حسین تعظیم صاحب وعلیکم السلام جی عبید اللہ سگل صاحب اج کتنے مصروف ہے لیٹ آئے ہو اے زیادتی ہے مہربانی جی اجازت احمد جٹ صاحب جی لہرے سنانا نواب علی حیدر سیال صاحب اسد مسعود صاحب جی بسم اللہ کران الطاف حسین تعظیم صاحب گوجرا پولیس گجر صاحب دی مہربانی جی سارا پروگرام لائیو سماعت فرما رہے ہیں گجر صاحب گوجرا پولیس والے محمد زمان جگنو صاحب مہربانی شکریہ اجازت احمد جٹ صاحب نوازش تیری خاطر ٹھلن تو نابری کائی نہیں لکھ ہومن تار چنہائیں اکھی نوٹ کے مگرے بھجدا اوساں کئی ویکھنی دھوپ تے چھائیں تیری خاطر سمر میں او جڑ راں تے بھاویں رول کے مرساں تھائیں حالات دا سینہ چیر کے لکھساں تاریخ چاپنا نہ ہے جی یوٹیوب یوزر جناب محمد افضل بھٹو صاحب آف پاک پتن انہاں دی فرمائش ہے جی بھئی چساں وگڑ گئیاں تے تو آپ ونجائیاں اور تیرے نال سواد نہ رہا میں رج گیوم حالات دی گردش وچ میرا ذہن آزاد نہ رہا کداں ڈٹھیاں تے تینوں راہ لب گئے جداں گھر آباد نہ رہا جداں پر پرواز دے قابل ہوئے نی تینوں آلنا یاد نہ رہا مہربانی جی مظہر صالح صاحب شکریہ جناب اسد مسعود صاحب سید چاند حیدر شاہ صاحب مہربانی رانا امان لجویہ صاحب اسد مسعود صاحب محمد زمان جگنو صاحب سنی خان بلوچ صاحب سارے بھائیاں دا شکریہ جی اسد مسعود ہوراں دی فرمائش ہے جی کہ میرے دل مجبور دے تاج محل دی وسنیک رہے ہیں جیڑا چھوڑ گیا ہیں تو اپنے مستقبل دے نقشے نویں لیک رہے ہیں جیڑا چھوڑ گیا ہیں تے ہوئے واقف کل کمزوریاں تو نزدیک رہے ہیں جیڑا چھوڑ گیا ہیں ہن واقعی لوڑ دے کچھ نہ سے تو ٹھیک رہے ہیں جیڑا چھوڑ گیا جی شکریہ جناب اجازت احمد جٹ صاحب امجد علی صاحب مہربانی جی نواب علی حیدر سیال صاحب مخلص سویہ صاحب عبید اللہ سگل صاحب مہربانی محمد زمان جگنو صاحب اسد مسعود صاحب محبتاں جی بھان چھڑیاں قسماں توڑ دیاں اکا بھول گیا توڑ دے وعدے ویکھی وطنا سمر لڑائیاں تے پکے ڈھول دے ہیں ارادے تے میرے لکھے ہوئے خط گال واپس چھوڑے انج بھول گیا ہے قول وفا دے اقرار بے ادب نہ دفن ہو جاویں اونوں آکھو کفن پوا دے اجے لگنے نن پر لگ گئے موسم او لاڈ تے شرم حیا دے کل آکھ کے گلیاس مین بھولوان میرے ذہن تو نقش مٹا دے اور میں تا راضیاں سمر جے پاگل نو میں تا راضیاں سمر جے پاگل نو میں تا آنا ہور سزا دے ساڈے پھٹن دی خبر اخبار تے آوے سا تیرے یار مکا دے مہربانی جی اپنا یوٹیوب یوزر جی محمد افضل بٹو صاحب آف پاک پتن اسد مسعود صاحب مخلص سویہ صاحب رانا مان لجویہ صاحب تھوڑی حیاتیاں میں جی اجازت احمد جٹ صاحب گلاں جی ملک عرفان صاحب
اجازت منجر صاحب گلاں کردیاں چھیڑ پئیے کل اس بھائی وال دی گل ہے بندے ایک میتھو پوچھیا تسی لڑ پئے نہیں یار کمال دی گل ہے میں آکھیا میں کوئی نکھڑ کے مویاں پر چھڈ زید پال دی گل ہے نہیں کوڑی سن دئی تے سمار مرندئی انجے یار مثال دی گل ہے جی ملک عرفان صاحب محمد زمان جگنو صاحب نواب علی حیدر سیال صاحب دی فرمائش جی اکھیں لگیاں تے مڑ لگیاں گئیاں میرے واسے چ رہیاں بات نہیں کسے لا پرواہ دے سانگ ٹر گئیاں جدوں واپس تھئیاں بات نہیں تے جویں لگیاں او آپ سزائیں بوگو میں بھی جان کے لئیاں بات نہیں او بھی روندیاں رہیاں تاں بھی اسے دیاں رہیاں جائیں کھو لئیاں ڈھائیاں بات نہیں مہربانی جی عباد اللہ سگل صاحب رانا مان اللہ جوئی صاحب حسن تارڑ صاحب ویلکم جی حسن تارڑ صاحب بہت شکریہ تساں تشریف لایا ساڈے لائیو پروگرام دی زینت بنے سنی خان بلوچ صاحب میڈم والی نظم صاحب کی نظر میڈم والی نظم کیڑی ہے سنی خان بلوچ صاحب یاد منجر صاحب مہربانی جی تھوڑی زندگی دی خیر ہوے حسن تارڑ صاحب مہربانی جی اللہ پاک خوش رکھے سیال رائٹ 164 والے نواب صدام چچکانا سیال صاحب مخلص سویا صاحب مظہر صالح صاحب یہ دوڑا تا نہ آکھیاں تو چنگا محمد زمان صاحب ملک عرفان صاحب مار مشتاق بھروانا صاحب مار مشتاق حسین ٹیپو بھروانا صاحب مہربانی جی تساں جیو جی تسی ساڈی زندگی ہو اللہ پاک تاری زندگی دراز فرمائے خضر دی عمر ہون سنی خان بلوچ صاحب شکیل نبیل آفتاب رزاق گوجرے تو گیل صاحب شکر گزار جی جی حافظ جعفر منگن صاحب شکریہ جی مخلص سویہ صاحب سنی خان بلوچ صاحب مار فیصل سپرا صاحب تیرا روز ہی رولندہ فیصل سپرا صاحب مہربانی جی اسد مسعود صاحب سنی خان بلوچ صاحب ملک عرفان صاحب مظہر صالح صاحب مخلص سویہ صاحب عرفان خان بلوچ صاحب حسن تارڑ صاحب شیر محمد صاحب دی قمر عباس مجوکا صاحب منڈی بہاؤالدین شیر محمد کانوا صاحب حال مقیم منڈی بہاؤالدین اور مکھاں پدھاں دیاں ہوئیاں جدے توں پہ آوائنا او تا سائے دیا سفر کٹاں گئی او تا سائے دیا سفر کٹاں گئی وسوں بھان نہیں سمار دے وطناں دی چوکھا وچ پردیس دے بھانگ گئی تیری شکل تے میریاں اکھیاں دا مک ونجنا عمر دا سنگ گئی پردیس آخر پردیس ہوندا ہے اتھے ملن غریب دا مانگ گئی جی نواب صدام حسین چچکانا سیال صاحب سیال رائٹ سالیاں دی فرمائش کہ لا چھڈیا ہے ذہن تو لا چھڈیا ہے ریا سجن وسار کے آدا ہے میں نو اودرا نال مکا چھڈنا ہے ریا سمار کلار کے آدا ہے پتے ٹور گیاں یا مر گیاں بعد اچ لگ دین ہن ملک ونگار کے آدا ہے نہ مارنا سنگت دے لیک دا ودا قاتل مار کے السلام جی فیصل سپرا فیشل علیہ مہربانی فیصل 8 سالے شکریہ جی سنی خان بلوچ صاحب مہربانی فیصل 8 سالے نواب علی حیدر سیال صاحب
اسد مسعود صاحب، راجہ عرفان حیدر عرفان صاحب، جی راجہ عرفان حیدر عرفان صاحب مہربانی، ملک عرفان صاحب شکریہ، ملک عرفان 34 10 آر تو ملک عرفان صاحب سارے نال لائیو ہیں، شکر گزار ہیں ملک عرفان صاحب، سنی خان بلوچ صاحب، فیصل سپرا صاحب واٹس ایپ تے میسج کیتا سٹریم یارڈ تے کلک کر کے تے آ جاؤ، لنک نو تے کلک کرو، سنی خان بلوچ صاحب، محمد زمان صاحب، فیصل آرٹس، میں تن تنہا ہاں سنگت تیری دی کائی تو گیا دھیر تکائی نہیں، تیری ادھر جسم نو ڈھال آئی ہوئی ہے ہوند شاید اخیر تکائی نہیں، تیری سنگت چو دس میں کھٹیائی کیے میتھے سور دی لیر تکائی نہیں، دل جوں جوں سے تے بھامب تائی رکھدا ہے ہو سمار کھلیر تکائی نہیں، توں ترا زییں بیلیا ککھاں تو ہی ہولا مینوں اج اللہ بھاویں کر کے، وانڈ یار شرینیاں تولیاں تو مینوں رتیاں ساویں کر کے، دسیں سمر دی ہے میرے بھرم دی پگ جس شہر وچ جاویں کر کے، آکھیں روندا وچدا ہے لکھاں دی زندگی میں سجن دے ناویں کر کے، جی عرفان خان بلوچ صاحب، اللہ آپ بنائے ہی تے بڑا ٹیک ٹیک کے بڑے شوق دے نال ٹھہا کے، ہوسی مڑ مڑ ویدا آپ مصور زلفاں دے کنڈل بنا کے، رخسار تے لائی اس لال سیاہی اتو کجل قدرتی پا کے، اکھی سمر بنا کے حد بن چھوڑیس قلم ٹکا کے، جی سنی خان بلوچ صاحب، امن زمان جگنو صاحب، فیصل آرٹس والے، سیال رائٹس والے، عرفان خان بلوچ صاحب، حسن تارڑ صاحب، حسن تارڑ صاحب جی بالکل دوڑا آیا، جی حسن تارڑ صاحب، سداں ہیٹھلا پاتر جوار دا جاتئی کداں کلب جناب وچ رکھے، مینوں نوکراں آلی لسٹ چ نہیں مد ہور حساب وچ رکھے، تے کھلے پیریں جب جب سنگت مکائی جداں قدم شباب وچ رکھے، چنگے کیڑے تیرے سمر میں یاد کرے ساں ساری عمر عذاب وچ رکھے، مہربانی جی محمد زمان جگنو صاحب، ملک عرفان صاحب یوٹیوب یوزر، اردواں میں جدن رئیس ہو کے لئی بنگلے سمر خریدے، جی یوٹیوب یوزر والے جی، اردواں میں جدن رئیس ہو کے لئی بنگلے سمر خریدے، تینوں ہر ویلے عیداں ڈھول بے شک ادے ودا رہو سال مزید،
تے کر چھوڑیے صبر دی قبر دے وچ تیرے ہٹن دی دفن امید ادے حسن ماتم صدراں دے اد ملک منیسی عید جی اللہ دیتا بھائی شکریہ نواب علی حیدر سیال صاحب شیر محمد صاحب کاواں صاحب قمر عباس مجوکا صاحب محمد زمان صاحب اسد مسعود صاحب شعبان خان صاحب جی شعبان خان ویلکم جی مہربانی تسی تشریف لایا سارے چینل تے لائیو پروگرام سنان واسطے شعبان خان شکریہ جی مخلص سویہ صاحب ملک عرفان صاحب تہاڈیاں حیاتیاں ہوئن میری مانوانج منون مراد ہوندئی میں تانا ختم جدائی کر بھلا کریے تاں بھلا اپنا ہوندا ہے بھلے لوکاں نال بھلائی کر تے چنگا کھوہ وچ بیلیا بڈدا نہیں جے پھر پویں اے چنگیائی کر ساری عمر جناب دا دیونے داراں میری مانوانج منت رسائی کر جی شعبان خان شکریہ جی سیال رائٹ سالے سامان ہو بندہ کوئی نہیں اس بندے دی مرضی ہے جی آوے یا نہ آوے ساڈا کو زور ہے جی مخلص سویہ صاحب مہربانی نواب علی حیدر صاحب سیال صاحب ذرا نوازی جی میرے ڈھول کنجیں دے بائیں رانا ہے گھرے سون کے فون اطلاعی دے ایک اس نہیں ہومنا اونج ویسے وجکار پیم سین ڈھائیں دے تے ونجن والے کچھ نہیں لائے ویندے ہوندے ہن محتاج دعائیں دے کانڈ موئے دی سماراج کون کجیندئی سارے جھیڑن جیندیاں تائیں دے جی وعلیکم السلام مکھن پیر کمیٹی شکریہ جی یوٹیوب یوزر حافظ جعفر منگن اور دے شکر گزار ہے جی حافظ جعفر منگن اور دی فرمائش ہے کہ تینوں کیڑے بندے آکھیا ہے وطن نو چھڈ کے پردیس چو کھٹیاں کھٹیا پر اگلا یار کمائیاں نو کسے واندی نہیں سٹیا تے مڑ زندگی چ ونجن دا ناں نہ لئی پوئیوں ڈھول ٹکانا پٹیا تیری تانگ چ زندگی مک نہ جاوے اے میرے جیندیاں ہٹیا بہت شکریہ جی مار مشتاق حسین بروانا صاحب آف ٹھٹا مالا سیال رائٹ سالے شکریہ جی محمد زمان جگنو صاحب مخلص سویہ صاحب حیاتیاں ہون جی تواڈیاں جی ملک عرفان صاحب دا نام دوڑا کردے ہیں جی کہ میں تاج محل نو کی کرنا ہے شالا بھاگ جگا کے آویں لائیں بے شک اپنیاں لوڑاں تے جیڑے لال کما کے آویں اے لام اجاڑ کے سماراں ٹریا او لام وسا کے آویں دسی موڑ پردیس چوں ہیریاں دے اٹھ جدن لدا کے آویں بہت شکریہ جی بھائی اللہ دیتا صاحب تواڈیاں حیاتیاں ہوئن بھول جا انہاں گزریاں گھڑیاں نو نالے بھول جا اس دل جوئی نو کسے قیمت وی ہن سمر نہ کرسیں منظور تیری ارزوئی نو بس صدراں دے گستان دے وچ دفنا کے حسرت موئی نو پچھاں واپس ہٹ جا وطنا تے گھوڑے نو مل سکدے ہوئی نو بہت شکریہ جی
تیرے ورگے کئی دروازے تے بان جدان قطار کھلوندین ایک دو گھنٹے نہیں غرضاں توں شو دے 8 پار کھلوندین چا سمدیے سمر نو چادر دا لڑ جدان کھلار کھلوندین میرے در تے بن کے ریت کھلوندین تے مینوں مان سردار کھلوندین اللہ پاک دے ہاتھ وچ ڈوراں ہن تے نیت مرضیاں نال پھریندا ہے دیگر تے فجر دوپہر دیاں ہر بشر نو واریاں دیندا ہے انسان دی سوچ وچ آ نہیں سکدا انج عادل عدل کریندا ہے او بھوگ بھگیندا ہے دنیا تے جیڑا پتھر دی سمر بھریندا ہے مہربانی جی سمیر باسط صاحب باہیں لیٹ بھی چلوات گئے ہو جی سیال رائٹ سالیاں دی فرمائش جی نواب صدام حسین چچکانا سیال دی کہ پہلی واری چکے ہاں زندگی اچ ساڈا نکلیا غلط خیال ہے جو میری پوج کے کیتی ہوئی محنت نہ چیندا ہے میرا بودیاں دا بھائی وال ہے پیر اپنے گٹیوں گوڈیاں تائیں پور کر لے گھنگروਆਂ نال متا رٹھا ہویا ڈھول مناویں لگیاں پوے پامنی سمر دھمال مہربانی جناب عبید اللہ سگل صاحب مخلص سویا صاحب سمیر باسط صاحب اور بھائی علادتہ صاحب ذرا نوازی جی